جداں کوئی ساڈا چھوٹا بچہ دنیا تو ٹر دے، جداں کوئی ذاکر یا مولانا او دے ختم واسطے او دے کل واسطے دعا کرن آندے، مجلس دا اہتمام کریں دے ہاں، ذاکر یا مولانا دی منت کریں دے ہاں، صغیر دی ماں دی خواہشے چند جملے مصائب دے پڑھو، کیوں تساں پڑھسو نہ او دی ماں نو حوصلہ مل ویسی۔ اگر خدا نہ خواستہ کسے دا جوان دنیا تو ٹر ونجے تا ذاکر یا مولانا نو آدھیاں حسین دے کڑیل جوان دی شہادت دے چند جملے پڑھو، او دی ماں نو سکون مل ونجے، کیوں جو ساڈا عقیدہ ہے ساڑی انہا غم دیاں محفلاں چ او ضرور آندن، انہاں دے آمن نال ساڑے دکھ مک ویندن، ساڑے دکھ آرام اچ تبدیل ہو ویندن۔ میرا عزیز اگر ساڑا اہل بیت دے نال اتنا قریبی تعلق ہے جو ساڑے دکھ اچ آندن، وقت لازم ہے جو ساڑی خوشیاں اچ بھی ضرور آندے ہو سو۔ لیکن یہ گل ہے، سوال ہے میرے اتے، میں اپنے تے سوال کردہ تو سا عظیم لوگ ہو، اگر ساڑا 6 مہینے دا ٹرے اساں ذاکر یا عالم کلو مجلس پڑھا کے مسائب پڑھیں دے ہاں، اور اگر کوئی جوان ٹورے تا سی علی اکبر نو یاد رکھ دے ہاں، کوئی کڑیل ٹورے تا مولا عباس نو یاد رکھ دے ہاں، جداں ساڑا اوہ جوان سہرے پیندہ پیا ہووے وقت اپنے وقت دے امام نو بھول کیوں وے دے؟ کدا میرج حالہ لے پاسے جی میں ساں اپنے مہمانہ دا قریبیاں دا انتظار پہ کر دے ہونے دروازے تے کھڑ کے، میرج حال دے سامنے کھڑ کے ویدے پہ ہونے فلانا قریبی دوست آئے یا نہیں آیا، فلانا رشتہ دار آئے یا نہیں آیا، اور اکثر سونا لوگاں نال اپنا رابطہ ختم کر لیندے ہیں جو ساڑی خوشیاں شریک نہیں ہویا۔ کدی سوچے جو میرا بہرواں میرے پتر دی خوشی چ آئے یا نہیں؟ آؤندہ ضرور ہے، اگر روایتاں پڑھو نا، امام فرمایا میری نظر کرم میرا لطف و کرم تو ہڈے تے نہ ہوئے ہا، تو ہڈا دشمن تو ہنو تباہ و برباد کر چھوڑے ہا۔ میرے جوانوں بزرگوں باہرماں آندہ ضرور ہے، لیکن تینڈے اور میری شادی دا ماحول وے کے نا پچھے ہٹ کے اپنی اماں زہرا دا بازو نپ کے آدھا ہو سی اماں ٹور چل چلیے، اے ساڑے کچھ نہیں لگ دے، اے ساڑے کچھ لگ دے ہونا وقت شام دے بازار آلا ماحول نہ ہوئے۔ آندہ ہو سی آکے آدھا ہو سی اماں اے ساڑے کچھ لگ دے ہوندے، وقت گانے دیاں آوازاں نہ آونہا، ولایت دا کمیں پتہ لگ سی جو اتنے دن مجلس سنن تو بعد ولایت پیدا ہوئی ہے یا نہیں؟ کیوں تیرے میرے 7ویں امام نے دروگے نو آکھیا دروگا تو گرم پانی دیندہ رہے ہیں میں تنو کچھ نہیں آکھا، تو باسی کھانا دیندہ رہے ہیں میں تنو کچھ نہیں آکھا، لیکن منت کریں نا میڈا قید خانہ تبدیل کر۔ آدھے اے سوکھا قید خانہ ہے، مولا او جڑا دوسرا قید خانہ ہے نا او دے چھ لوہے دیاں سیخان، نہ بندہ کھڑ سکتا ہے نہ بہ سکتا ہے۔ مولا رو کے فرمائندن میں نے او قید خانہ منظور ہے۔ آدھے کیوں مولا؟ مولا فرمایا میں موسیٰ کاظم لوہے دیاں سیخان تے برداشت کر سکتا، بدن دا چھلنی ہونا تے برداشت کر سکتا، لیکن جڑیاں گواہ چوں گانے دیاں آوازاں ہوں دیاں نا اے موسیٰ کاظم کو برداشت نہیں۔ بس میرا عزیز میرے بزرگ